السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ پچھلے دنوں فردوس جمال صاحب نے اک چینل اتے بیٹھ کے سلطان راہی دے بارے چ چند گلاں کیتیاں کہ سلطان راہی صاحب فلم انڈسٹری دی تباہی دے ذمہ دار سن۔ بہت سارے لوگاں نے اس تے گل کیتی، پورے پاکستان دے اندر اس گل تے شور مچایا گیا کہ فردوس جمال صاحب نے ایہہ غلط گل کیتی ہے۔ ظاہر گل ہے، میرے والد دے بارے چ اگر کوئی غلط گل کرے گا تے میں تے لازمی اوہنوں جواب دیاں گا۔ ایسے طرح حیدر سلطان راہی نے وی جیہڑے غلط کمنٹس کیتے سن، جیہڑی غلط گل فردوس جمال نے کیتی سی، اس گل تے انہاں نے فردوس جمال نوں رگڑا لگایا اور انہاں نے فردوس جمال نوں ذہنی مریض قرار دتا کہ فردوس جمال صاحب اک ذہنی مریض ہن، اک بیمار شخص ہن۔ اور اک بیمار شخص کولوں ایہہ توقع نہیں کی جا سکدی کہ اوہ اپنے منہ چ کوئی چنگی گل کڈھے گا۔ اوہ جدوں کوئی وی گل کرے گا تے بری گل کرے گا۔ تے سلطان راہی دے بارے جو انہاں نے گل کیتی ہے، حیدر سلطان نے اس اتے سخت غصے دا اظہار کیتا ہے اور انہاں نے کہیا کہ فردوس جمال صاحب کافی عرصے توں بیمار ہن اور بیمار ہوئی توں بعد اوہ جدوں ٹھیک ہوئے تے ہر چینل تے بیٹھ کے، جدوں اوہ کسے ہی چینل تے بیٹھدے نیں تے غلط قسم دیاں گلاں کردے نیں۔ ہر ایکٹر دے بارے چ اوہ غلط گلاں کر کے فیم حاصل کرنے دی کوشش کردے نیں تاکہ انہاں نوں فیم حاصل ہو سکے۔ اور ایسیاں گلاں کر کے نہ صرف فردوس جمال صاحب دوجے بندے دی عزت خراب کرنے دی کوشش کردے نیں، بلکہ اپنی عزت وی انہاں نے خراب کر دتی ہے۔ اور انہاں نے فردوس جمال نوں اک جیلس اور اک حاسد انسان قرار دتا ہے، جیہڑا کہ کسے دی شہرت کولوں سڑدا ہے، جیہڑا کسے نوں ہٹ ہوندیاں نہیں ویکھ سکدا۔ انہاں نے کہیا کہ سلطان راہی مرحوم صاحب اج وی اونے ہی مشہور ہن جنا کہ اپنی وفات توں پہلے یا اپنے مرن توں پہلے سی۔ لوک اج وی انہاں دے نال پیار کردے نیں۔ تے انہاں نے کہیا کہ فردوس جمال صاحب، تسی مینوں دسو کہ کنے کو لوک تہاڈے نال پیار کردے نیں؟ تسی ٹی وی تے کم کرن والے اک ایکٹر سو اور تسی سلطان راہی دے بارے، تہانوں زیب نہیں دیندا، تہاڈے منہ ایہہ گلاں چنگیاں نہیں لگدیاں کہ اک شخص جیہڑا کہ مر چکیا ہے، اس دے بارے تسی کسے وی چینل تے بیٹھ کے اس قسم دیاں گلاں کرو۔ اور انہاں نے ایہہ وی کہیا کہ فردوس جمال صاحب، تسی اپنی آخرت وی خراب کر رہے ہو۔ تسی کسے وی شخص دے بارے گل کرن توں پہلے 1 کروڑ دفعہ تہانوں سوچنا چاہیدا ہے کہ میں کیہڑے بندے دے بارے کیہڑی گل کر رہیا۔ انہاں نے فردوس جمال نوں رج کے رگڑا لگایا اور ایسیاں ایسیاں گلاں فردوس جمال صاحب نے کیتیاں جیہڑی کہ ایتھے بیٹھ کے میں نہیں کر سکدا۔ ایہہ کلپ اج کل سوشل میڈیا تے بڑا وائرل ہو رہیا ہے، جس دے اندر حیدر سلطان نے فردوس جمال نوں رگڑا لگایا اور خوب رگڑا لگایا۔ اور انہاں نے اس چینل نوں وی رگڑا لگایا جس چینل اتے بیٹھ کے فردوس جمال صاحب نے ایہہ گلاں کیتیاں سن۔ انہاں نے کہیا کہ میں خود اس چینل دے پروگرام وچ شرکت کیتی ہے اور مینوں پتہ ہے کہ کتنا سارا پروگرام ہوندا اور ایڈٹ کر کے کتنا چلایا جاندا ہے۔ اور اگر فردوس جمال صاحب نے کوئی ایسی گل کر دتی سی، کوئی انہاں دے منہ چوں ایسی گل نکل گئی سی، تے چینل والیاں نوں چاہیدا سی کہ اوہ اس چیز نوں ایڈٹ کردے اور ایڈٹ کر کے پروگرام چلاندے۔ لیکن انہاں نے فیم واسطے اور گھٹیا قسم دی ریٹنگ حاصل کرن واسطے، ویوز حاصل کرن واسطے انہاں نے اسے طرح اس کلپ نوں چلایا تاکہ انہاں نوں ریٹنگ حاصل ہو سکے، اور چینل نوں اس طرح دی حرکت نہیں کرنی چاہیدی سی۔ فردوس جمال صاحب نے ایہہ گل کیتی تے اوہ وی کھلکھلا کے ہس رہے سن اور راہی صاحب دا اوہ مذاق اڑا رہے سن۔ انہاں نے کہیا کہ راہی صاحب ورلڈ فیم ایکٹر سن، پوری دنیا چ اوہناں دی عزت کیتی جاندی سی، اور تسی ایتھے چینلاں تے بیٹھ کے تسی اوہناں دی عزت اچھالنے دی کوشش کر رہے ہو اور اوہناں نوں انڈسٹری دی تباہی دا ذمہ دار قرار دے رہے ہو۔ اوہناں نے اس پروڈیوسر نوں جیہڑا طاہر سرور میر صاحب جیہڑا اس پروگرام دے پروڈیوسر سن، اوہناں وی اوہناں نے کافی گلے شکوے کیتے نیں کہ طاہر سرور میر صاحب، تسی راہی صاحب دے بارے بہت سارا کجھ جاندے ہو اور راہی صاحب دی زندگی دے بارے تہانوں بہت سارا علم ہے، اور راہی صاحب اپنے بچیاں دی طرح تہاڈے نال پیار کردے سن، اپنے بچیاں دی طرح تہانوں سمجھدے سن کہ اگر کسے بندے نے کوئی گل کر دتی سی تے تہاڈا کم نہیں سی کہ اس نوں اسے طرح چلا دیندے، اس نوں ایڈٹ کر سکدے سی، اوہنوں کسے طریقے نال چلاندے تاکہ کسے دی دل آزاری نہ ہوندی۔ اور اوہناں نے کہیا کہ کسے دے بارے جی، طاہر سرور میر صاحب، کسے دے بارے وچ ہی گل کرن توں پہلے انسان ہزار بار سوچدا ہے کہ میں جس بندے دے بارے چ گل کر رہیا ہاں، بندہ کون ہے، اس دی کے حیثیت ہے، اس دا کے مرتبہ ہے، اس دا کے مقام ہے۔ سلطان راہی صاحب نے انڈسٹری نوں اپنے مونڈھیاں تے چکیا ہویا سی، انڈسٹری اوہناں نے سنبھالی ہوئی سی۔ حیدر سلطان صاحب نے فردوس جمال نوں وی رگڑا لگایا ہے، طاہر سرور میر صاحب نوں وی رگڑا لگایا ہے، اور چینل تے بیٹھ کے جیہڑے اس وقت بندے جیہڑے کمنٹس کر رہے سن، کلیپنگ کر رہے سن، تاڑیاں وجا رہے سن، اوہناں نوں اوہناں نے سخت رگڑا لگایا ہے۔ اور حیدر سلطان دا ایہہ بندا وی سی، کیونکہ حیدر سلطان راہی جیہڑا ہے، اوہ راہی صاحب دا پتر ہے، اور کوئی وی پتر اپنے پیو دے بارے کوئی وی غلط گل یا کمنٹس نہیں سن سکدا۔ اس والد دے بارے چ جیہڑا کہ دنیا توں رخصت ہو چکیا ہے، اور اک اچھا انسان سی، اک نمازی انسان سی، اک نیک انسان سی۔ اس طرح دے کمنٹس کرن توں پہلے کسے وی انسان نوں سوچنا چاہیدا ہے کہ جو میں کمنٹس کر رہیا ہاں، میرے کمنٹس دے نال کسے دی دل آزاری تے نہیں ہوئے گی۔ پر حیدر صاحب دا جواب بندا سی، اوہناں نے ٹھیک جواب دتا ہے، اوہناں نے پتر ہون دا حق ادا کر دتا ہے، اوہناں نوں اسے طرح دا جواب دینا چاہیدا سی۔ اور فردوس جمال صاحب دے بارے اوہنے بہت ساری ہور وی گلاں کیتیاں جیہڑے کہ میں تہانوں دس نہیں سکدا۔ ایہہ کلپ جیہڑا سوشل میڈیا تے وائرل ہے، تسی جا کے ٹک ٹاک تے دیکھ سکدے ہو، اور بہت جگہ تہانوں ایہہ کلپ حیدر سلطان دا ملے گا، جیہڑا کہ اوہناں نے جواب دتا وے۔ اور مینوں یقین ہے کہ تہانوں میری ایہہ ویڈیو پسند آئی ہوگی۔ اگر تہانوں میری معلومات اچھی لگے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو تے پیارا جیہا کمنٹس کرو۔ تے اگلی ویڈیو تک اللہ حافظ۔